فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ نے قرآن کا ایک اور مقام فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے، فرمایا جڑے بندے پسند کرتے نے کہ فحاشی عام ہو جائے، یہ جناب گندیاں چیزاں گندیاں محفلاں عام ہو جان، فرمایا لہم فی الدنیا والآخرہ، انہاں بندیاں نو دنیا دے اندر بھی میں عذاب دیواں گا، دنیا دے اندر پریشانیاں دے اندر مبتلا کراں گا، کل قیامت دا دن ہوئے گا، انہاں واسطے دردناک عذاب تیار کیتا گیا ہے۔ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے اللہ بھی حیاء والے شرما والے، میرے نبی انبیاء کرام دی جماعت حیاء والی تے شرما والی، اور اس تو بعد نبی پاک دے صحابہ حیاء والے تے شرما والے۔ ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر موجود نے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی ران مبارک جڑی ہے، لت مبارک جڑی ہے، ادھے تو کپڑا ہٹیا ہویا ہے۔ اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں بیٹھی ہوئی ہاں، اچانک دروازہ کھٹکے آئے، من دکل باب، کون ہے دروازے دے اندر؟ فرمایا میں صدیقہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ دروازہ کھول دیو نا۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آئے نے، نبی پاک ٹیک لگا کے بیٹھے نے، اور آپ دی ران مبارک تو کپڑا ہٹے آئے، آپ سیدھے نہیں ہوئے، ویسے ہی ٹیک لگا کے بیٹھے رہے نے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آئے نے، آکے نبی پاک دے کول بیٹھ گئے نے، گلا کردیاں پھر دروازہ کھڑکے آئے، کون آیا ہے؟ فرمایا عمر بن خطاب آئے نے، فرمایا کھول دیو دروازہ۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آئے نے، وہ بھی نبی پاک دے کول آ کر کے بیٹھ گئے نے۔ آپ نے اپنی لت مبارک تے جناب ران مبارک تے کپڑا نہیں کیتا، سیدھے ہو کے نہیں بیٹھے، ویسے ہی ٹیک لگا کے بیٹھے نے۔ تیسری دفعہ جدوں دروازہ کھڑکے آئے، پوچھیا کون آیا ہے؟ دسیا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں عثمان ٹھہر جاؤ، عثمان ٹھہر جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدھے ہو کے بیٹھ گئے نے، اپنی ران مبارک تے کپڑا کر لے آئے، جی سیدھے ہو گئے نے، تے سیدنا عثمان غنی گھر دے اندر داخل ہوئے نے، نبی پاک نال گفتگو ہوئی، محفل ہوئی، چلے گئے نے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماتیاں نے سونیا نبیا عجیب منظر ویکھیا ہے، میرا باپ ابو بکر صدیق آیا ہے، تسی ویسے ہی ٹیک لگا کے بیٹھے رہے ہو۔ جدوں میرے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے نے، تسی ویسے ہی ٹیک لگا کے بیٹھے رہے ہو۔ تے جدوں عثمان غنی رضی اللہ تعالی عنہ آئے نے، اے اللہ دے نبی جی تسی سیدھے ہو کے بیٹھ گئے ہو، تے اپنی لت مبارک تے تسی کپڑا کر لے آئے۔ تے نبی پاک فرماتے نے اے عائشہ الا تستحیی من رجل تستحیی منہ الملائکہ، عائشہ میں اس انسان دی، اس بندے دی حیا کیوں نہ کراں جس بندے دی حیا اللہ دے ملائکہ کرتے ہیں۔ حضرت عثمان ایڈی شرم والے، ایڈی حیا والے،
غسل خانے دے اندر نہان لگے نے تے اوتھے بھی کپڑا بن کے نہا رہے نے سارے برہنانی ہوندے اور جڑے ہاتھ دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سجے ہاتھ نال بیعت کیتی ہے فرمایا ہن جنی دیر تک موت نہیں آئے گی اے سجا ہاتھ میں اپنی شرمگاہ نوں نہیں لگاواں گا اینی حیا اینی شرم والے فرمایا عائشہ میں اس بندے دی حیا اور اس تو شرم کیوں نہ کراں جس بندے کو شرم اللہ دے ملائکہ کردے نے اللہ دے فرشتے کردے نے حضرت عثمان غنی اے جناب انہاں دے کولوں اللہ دے فرشتے بھی جناب انہاں دی حیا کردے سن شرم کردے سن میرے محترم بھائیو اللہ دا قرآن کی بیان فرما رہے ہیں فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا اے ایمان والو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ اے نہیں کہ نام مسلمانہ والا تے کام سکھاں والا اے مسلمانوں اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ نام مسلمانہ کام کافرہ والے نام مسلمانہ جناب شادیاں کافرہ والیاں نام مسلمانہ والا موت دو بعد جناب اے چڑھاوے چاڑنے کافرہ والے نام مسلمانہ والا ساڑی شادی کافرہ والی سکھاں والی یہودیاں نے جناب رسمہ والی فرمایا یا آمنوا ادخلوا فی السلم کافہ اے ایمان والے اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ اے نہیں کہ اسلام دا نام بھی لیندے ہو تے عیسائیاں نوں بھی پسند کردے ہو اے نہیں کہ اسلام دا نام لیندے ہو تے کافراں نوں بھی پسند کردے ہو اے نہیں اسلام دا نام بھی لیندے ہو اور جناب بسنت مناندے ہو پے کلے جناب ویلنٹائن ڈے مناندے ہو پے کتے جناب کرسمس ڈے دی نام تے اللہ دی توحید دا انکار کردے ہو پے نہیں انج نہیں کرنا اسلام دے اندر داخل ہو جو تے پورے دے پورے داخل ہو جاؤ وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ تے شیطان دی پیروی نہ کریا جے شیطان تانوں جناب منکر کرنا چاہتا جے شیطان تانوں بے حیا کرنا چاہتا جے شیطان تانوں جناب بے نماز کرنا چاہتا جے شیطان تانوں جناب دین تو دور کرنا چاہتا جے انہو لکم عدو مبین میرے صحابہ اے شیطان تواڈا واضح دشمن جے اے کھلا تواڈا دشمن جے ایک تو ہوندے نا چھپیا اے تواڈا واضح دشمن جے اے کولوں بچ کے رہیا جے تے ویلو شیطان اپنی کاروائی دے اندر کامیاب ہے نا کتے ساڈی حکومت جناب بسنت بناندی ہے بھئی اور بسنت دے نام تے لڑکیاں اور جناب لڑکے خلط ملط نظام ہو رہا ہے کتے جناب ویلنٹائن ڈے دے نام تے بے حیائی معاشرے دے اندر پھیلائی جا رہی ہے اے شیطان اپنی کاروائیاں دے اندر کامیاب ہو رہا ہے فرمایا اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ اسلام دا نام بھی لیندے ہو تے انہاں نوں بھی پسند کر دو انج نہیں کرنا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک سفر پہ کرتے نے سفر کردیاں ایک صحابی ول ویکھیا ہے وہ اپنے بھرا نوں غصے ہوندا ہے پیا ایک صحابی دوجے صحابی نوں اپنے بھرا نوں غصے ہوندا پیا اوے آندا یار تو ایڈی شرم کردا رہنا ہے 24 گھنٹے تیری شرم ہی نہیں مکدی اور شرم کرن دی وجہ تو کئی باری تو اپنا بھی نقصان کر لینا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا ہے آقا فرماتے نے اینو نہ روک اینو نہ برا کہہ کیونکہ حیا کرنا شرم کرنا یہ ایمان دا حصہ ہے اون اسی نہ ساڈی بندیاں دے وچ بیٹھ کے سانوں حیا ہوندی ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندیاں دا حیا نہیں کردا وہ بولو وہ اللہ دا بھی حیا کردا نہیں جیڑا بندیاں دا بے حیا ہے وہ اللہ دا بھی جناب حیا نہیں کرن والا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں حیات ایمان دویں کٹھیاں چیزاں نے اگر حیا چلا جائے تے ایمان خود بخود ہی چلا جاتا ہے یا چلی جائے نا شرم چلی جائے بندے دے اندروں تے ایمان خود بخود ہی چلا جاتا ہے تے جے ایمان چلا
پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ما کان الفحش فی شیء الا شانہ وما کان الحیاء فی شیء الا زانہ۔ نبی پاک فرماتے ہیں جڑی چیز اندر حیا آ جائے وہ خوبصورت ہو جاتی ہے، جڑی چیز دے اندر حیا شرم ختم ہو جائے او دے اندر خوبصورتی ختم ہو جاتی ہے، جدے اندر حیا آ جائے او دے اندر خوبصورتی آ جاتی ہے، تے جدے اندر حیا چلی جائے او دے اندر خوبصورتی ختم ہو جاتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحیاء لا یأتی بخیر۔ نبی پاک فرماتے ہیں میرے صحابہ جڑی چیز دے اندر حیا ہوئے گی او دے اندر خیر ہی خیر ہوئے گی، جڑی چیز دے حیا ہوئے گی او دے اندر خیر ہی خیر ہوئے گی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ جڑے بندے دے اندروں حیا ختم ہو جائے او دا دل مردہ ہو جاتا ہے۔ حضرت عمر فرماتے ہیں جڑا بندہ چوکھیاں گلاں کرتا ہے، جڑا بندہ چوکھیاں گلاں کرتا ہے، چوکھیاں گلاں کرن دی وجہ تو او دے کولوں غلطیاں ہون لگ پیندیاں نے، جڑا بندہ غلطیاں چوکھیاں کرن لگ پوے او دے اندروں حیا ختم ہو جاتی ہے، تے جدے اندروں حیا ختم ہو جائے تے او دا دل مردہ ہو جاتا ہے۔ میرے محترم بھائیو، ویکھیا جی نے کئی ایسے بندے عید بھی نہیں پڑھتے، نماز بھی نہیں پڑھتے، مولوی جی پتہ نہیں بندہ سخت ہو گیا ہے، جگتاں شروع کرو تے گھنٹا گھنٹا جناب جگتاں سناتا رہتا ہے، کہانیاں شروع کرو تے گھنٹا گھنٹا جناب کہانیاں سناتا رہتا ہے، نہیں گل ہوندی، دین دی گل نہیں ہوندی، اسلام دی گل نہیں ہوندی، نماز دی گل نہیں ہوندی، روزے دی گل نہیں ہوندی، قرآن دی گل نہیں ہوندی۔ میرے محترم بھائیو دا دل مردہ ہو گیا، دل سخت ہو گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہو من لا یستحی من النساء لا یستحی من اللہ۔ فرمایا جڑا لوگاں دا حیا نہیں کردا، شرم نہیں کردا، وہ اللہ دا بھی حیا نہیں کردا۔ نبی پاک دے صحابہ حیا والے، نبی پاک دیاں صحابیات بھی حیا والیاں تے شرم والیاں۔ حضرت عطا بن ابی رباح رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اے میرے صحابی میرے گل سننا، میں تینوں ایک جنتی بی بی نہ وہاواں۔ اے کہندے نے ہاں کیوں نہ مینوں وہا نہ جنتی بی بی۔ نبی پاک دا اے دیوانہ جیڑا کہندا ہے او جڑی بی بی جاندی ہے بھئی اے جنتی عورت ہے، کہندا تیرے کول کیویں ثبوت ہے؟ کہندا میرے کول ثبوت ہے وے کہ اے بی بی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئی ہے۔ آگے کہندی ہے سونیا نبیا مینوں مرگی دا دورہ پیندا ہے، دعا کرو اللہ اے بیماری ختم کر دے وے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کر دے تے اللہ نے فوراً شفاواں عطا کر دینیاں سن۔ لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے بی بی جے چاہنیے میں دعا کرنا اللہ تینوں صحت دے دیندا ہے، جے چاہنیے صبر کر لے اللہ تینوں جنت عطا کر دے گا۔ بی بی کہندی ہے اللہ دے نبی جی مینوں جنت چاہیے ہے، اے زندگی 2 سال 4 سال 10 سال جنی باقی رہ گئی ہے پتہ کوئی نہیں، میں صبر کر لینی ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا صبر کرے دی، میں اللہ دا نبی تیرے کولوں جنت دیاں دعاواں کراں گا تیرے واسطے۔ نبی پاک دی صحابیاں جاندیاں نے پھر پیچھے مڑ کے آ گئیاں نے، کہندیاں کی نے اے بے حیا اے بے شرم، ساڈیاں لڑکیاں جناب کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر جاندیاں نے، چادراں سر تے لین والیاں گلے چا جاندیاں، موبائلاں تے ٹک ٹوکاں مار رہیاں نے، نیٹ چل رہے نے، فیس بکاں چل رہی نے اور جناب رابطے ہو رہے نے، لیکن آپ ایک حیا نبی دی صحابیہ دا اج ساڈی امت والے لوگاں دا حیا کتھے چلا گیا، شرم کتھے چلی گئی ہے۔ ویلنٹائن ڈے دے نام تے اسی ساڈے معاشرے دے اندر بے حیائی نوں پھیلاندے نے پے۔ نبی پاک نوں کہندی اللہ دے نبی جی جدوں دورہ پیندا ہے تے میرا ستر کھل جاندا ہے، پردہ کھل جاندا ہے، اللہ دے نبی جی میرا پردہ نہیں رہندا، دعا کرو جدوں بھی مینوں مرگی دا دورہ پوے تے میرا پردہ نہ کھلے۔ دیکھو فکر ہے، حالانکہ بیماری دے اندر
جب وہ مطلب یہو جہا مسئلہ بن بھی جائے تو خیر صلاح یعنی کہ معافی ہے، لیکن کہندیاں نے اللہ دے نبی جی دعا کرو کہ مرگی دے دورے دے دوران میرا پردہ نہ کھلے۔ نبی پاک نے دعا کیتی ہے، صحابہ فرماندے نے کہ بی بی جنی دیر زندہ رہی ہے انہوں مرگی دا دورہ پیندا رہا ہے، لیکن یہ دا پردہ اللہ نے محفوظ رکھیا ہے۔ اے وے فکر، اے وے ٹینشن جناب میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرماتے ہیں کل قیامت دا دن ہوئے گا، میں سارے نو معاف کر دے مانگا لیکن انہاں لوگاں نو معاف نہیں کراں گا کہ جنہاں دیاں غلطیاں دوتے میں پردے پائے تے انہاں اپنے پردے آپ ہی کھول لے۔ یہ مطلب کی ہے؟ جناب راتی گناہ کیتا ہے، فلم ویکھی ہے، مثال دے طور تے فلم ویکھی ہے یا کوئی یہو جہا پٹھا کام کیتا ہے، رات دے اندھیرے اندر کیتا ہے، اللہ نے پردہ پا دیتا ہے، کسی نو پتہ نہیں چلیا تے اج اسی ولاکیاں نے فلانے او بیلیا میں راتی آ کام کیتے، او چودھری میں آ کام کیتے، میں آ کام کر کے آیا ہوں، اے ہنیر پا کے آیا ہوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے پردہ رکھ لیا ہے لیکن صبح دن چڑھے آئے انہیں پردہ کھول لیا ہے۔ فرمایا جڑے بندے اپنیاں جناب برائیاں نو لوگوں دے سامنے بیان کر دینے، برائیاں علل اعلان کر دینے، میں سارے نو معاف کر دیواں گا لیکن اس بدبخت نو، اس بے حیات بے شرم نو نہیں معاف کراں گا۔ اس واسطے اگر کوئی گناہ ہو گیا نا، لیکن ساڈا تے جناب اسی بڑے خوش ہو کے دسنے ہیں، وہ کام پٹھا کر لیے نا تے اپنے بیٹیاں نو بڑے فخر دے نال آ میں فلانا کام کیتے، نہیں میرے بھائیو جڑی چیز تے اللہ نے پردہ پا دیتا ہے تانوں بھی اودے تے پردہ پا دینا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی نواں مسلمان ہویا ہے تے نبی پاک دے کول بیٹھا ہے، کلمہ پڑھ لیا، اللہ دے نبی جی مینوں برائی دی اجازت دیتی جائے، زنا دی اجازت دیتی جائے تے جے ساڈے ورگا ہوندا تے ساکنے دی نو گولی مارو، اینو چوکے کھلا کے ہونی فیر مار دیو، اے جناب مسیتی بیٹھ کے ہو جی گل کردا پیا، لیکن میرے نبی دا انداز، اخلاق، کردار، سیرت اتنی اعلی، نبی پاک فرماتے نے انج صحابی بڑے جناب گھوری پا کے ویکھن لگ پیندے نے، انج پیچھے ہٹان لگ پے، او کیویں دیاں گلاں کرنا پیا نبی پاک دے نال، جڑا نبی دے برائیاں نو چھڑان آیا ہے او دے کول اجازت منگنا ہے پیا۔ آقا فرماتے نے میرے صحابہ پرے اٹھ جو اینو میرے قریب کر دیو۔ آقا فرماتے نے اے میرے صحابی گل سننا، اگر تواڈی پھپھو دے نال کوئی برائی دا ارادہ کرے تانوں کس طرح لگے گا؟ تواڈی بہن دے نال، تواڈی بیٹی دے نال، تواڈی ماں دے نال، تواڈی بیوی دے نال کوئی برائی دا ارادہ کرے تانوں کیویں لگے گا؟ کہندا اللہ دے نبی جی میں تانوں مار چھڑاں گا، اودے دھون لا دیاں گا، اودا جناب یا آپ مار جائے گا یا اونوں مار دیواں گا، میری غیرت میری حیا گوارا نہیں کرے گی۔ فرمایا جس طرح تیری حیا گوارا نہیں کردی تے جدے نال تو برائی کرے گا کیا انہاں دی حیا گوارا کرے گی؟ آدھی نال پھول لا کے آج چلو اللہ دا شکر ہے، لیکن پھر بھی جڑے کالجاں یونیورسٹیاں دے اندر پڑھدے نے انہاں نوں پتہ ہے، جنہاں بابیاں غریباں نوں نہیں پتہ، اللہ سانو اے لعنت تو بچائی رکھے۔ آج 14 فروری جڑی کل آ رہی ہے اے جناب شہراں دے پارکاں دے اندر فحاشی، اے جناب ایک دوسرے نوں پھول دیندے نے پے۔ او میرے ویر گل سننا، کسے دی بہن واسطے پھول لے کے جائے گا، اے ذہن چ رکھی کوئی تیری بہن واسطے بھی پھول لے کے جائے گا۔ تو کسے واسطے لے کے گیا، تو خریدیا دکان تو پھول تے اے بھی ذہن چ رکھ جویں میں خرید کے کسے دی بہن واسطے، کسے دی ماں واسطے، کسے دی بیوی واسطے جناب لے کے جانا ہے، کہ میری بیوی بہن واسطے کوئی خرید کے انہوں نہ کوئی دیندا پیا ہوئے۔ میرے محترم بھائیو نبی پاک انج سینے اتے ہاتھ رکھے آئے تے آکھیا اللہ اے دے گناہاں نوں معاف کر دے، اللہ اے دے دل نوں صاف کر دے، دی نظر نوں صاف کر دے۔ صحابہ فرماندے نے جنی دیر او زندہ رہیا ہے کدی بھی انہیں اکھ چک کے نہیں سی کسے وال ویکھیا۔ او صحابی اے وے جناب اصلاح کرن دا طریقہ، کسے نوں جناب اچھائی وال لیاون دا طریقہ، ساڈے مولویاں دے کول فتوی اسی جناب جڑا کو آ گئے ابر تے غریب کو نیڑے آوندا نہیں، جے آ جی نیڑے دسی آنا تو سیدھا دوزخ تے جانا ہے جناب، تیری کوئی معافی نہیں۔ اور نہیں میرے بھائیو اخلاق دے نال، کردار دے نال، سیرت دے نال انہاں نوں
वसल्लम ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, तीन बंदियां दे उत्ते अल्लाह जन्नत हराम कर देगा। पहले नंबर ते फरमाया मुदमिनुल खम्र, शराब पीन वाला बंदा, इहदे उत्ते जन्नत हराम है। वल्लाकु लिवालिदैहि, वालिदैन दा नाफरमान, इहदे उत्ते भी जन्नत हराम है। तीसरे नंबर ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वद्दयूस, जड़ा दयूस है इहदे उत्ते भी जन्नत हराम है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तीन बंदियां उत्ते जन्नत हराम है। पहले नंबर ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वालिदैन दा नाफरमान। दूसरे नंबर ते ओ बीबी जड़ी औरतां दी मुशाबहत इख्तियार करदी है। तीसरे नंबर ते नबी पाक फरमाते ने दयूस, जड़ा दयूस है। ते दयूस कौन है? जिदी जनाब बेटी बेपर्दा, जिदी बीवी बेपर्दा, जिदी बहन बेपर्दा, जिदी मां बेपर्दा, जिदे घर दे अंदर जनाब फहाशी उरियानी होंदी है, ओ बर्दाश्त करदा है, रोकदा ना होए, इनू दयूस कहंदे ने। मेरे मोहतरम भाइयों गौर करते जाना, तवज्जो फरमाते जाना। मौलाना नवाब सदीकुल हसन खान करबालवी रहमतुल्लाह अलैह बुखारी शरीफ दी हदीस पढ़ाते ने पे, ते पढ़ांदियां हदीस आ गई है दयूस। दयूस ते जो आई ना हदीस ते शागिर्द आंदे ने उस्ताद जी दसो ना दयूस किनू कहंदे ने? ते उस्ताद की आंदा है ऐ मेरे शागिर्दो गल सुनो ना। इन्हां दी शादी होई सी नूर जहां औरत सी, बड़ी अमीर तरीन औरत सी, उन्हां नाल इन्हां दी शादी होई सी। ते उस्ताद मौलाना नवाब सिद्दीकुल हसन खान करबालवी रहमतुल्लाह अलैह कहंदे ने मेरे शागिर्दो गल सुनो ना, जदों मैं घोड़े दे उत्ते बैठ के, टांगे दे उत्ते बैठ के अपने घर दे अंदरों निकलांगा, तुसी मेरे घोड़े दी लगाम नू पकड़ लिया जे, ओथे मेरे कोल पुछया जे उस्ताद जी दसो ना दयूस किनू कहंदे ने? मैं तुहानू ओथे जवाब देवांगा। ए जनाब मौलाना साहब अपनी बीवी दे नाल टांगे दे उत्ते जनाब निकलण लगे ने, शागिर्दां ने गो रास्ता रोक लिया है। कहंदे ने आ उस्ताद जी दसो ना दयूस किनू कहंदे ने? ते उस्ताद ने इस्लाह कीती है अच्छे अंदाज दे नाल, कहंदे ने शागिर्दो दसो ना दयूस वेखना चाहते हो ते मतलब पूछना चाहते हो? और दयूस वेखना चाहते हो ते या दयूस दा मतलब पूछना चाहते हो? इन्हां दी बीवी जड़ी सी पर्दा नहीं सी करदी। कहंदे ने मेरे शागिर्दो दयूस वेखना जे ते मैनू वेख लो, दयूस वेखना जे ते मैनू वेख लो, क्योंकि मेरी बीवी पर्दा नहीं करदी। ते दयूस दा जे माना पूछना जे ते दयूस होवे कि जिदी बेटी जिदी बहन बेपर्दा होके बाहर निकलदी है, इनू दयूस आंदे ने। और दयूस उत्ते अल्लाह दी जन्नत हराम है। जदों बीवी ने वेखिया ना ये अंदाज, ओने फिर जनाब पर्दा करना शुरू कर दिता। और फिर औरतां दे बारे तहजीबुन निस्वा किताब इन्हां लिखी फिर इस नूर जहां औरत ने। मेरे मोहतरम भाइयों ये वे दयूस दा मतलब। लेकिन अज सानू टेंशन ही कोई नहीं। लो जी साडा जी घरां दे अंदर बैठ खलोने, असीं ते एक चारपाई ते बैठ जाने आ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोलों सवाल कीता गया अराईतल हमवा काला हमवल मौत। अल्लाह दे नबी जी देवर दे बारे तुहाडा की ख्याल है? देवर दे बारे, भरा सके दे बारे की ख्याल है? आका फरमाते ने अराईतल हमवा काला हमवल मौत, देवर दे मौत। भरा सके दे उत्ते बंदा किवें शक करे है? ए उत्ते बंदा किवें शक करे? आका फरमाते ने देवर दे तुहाडी बीवी वास्ते मौत है। लेकिन अज असीं आना साडा यार है, असीं इकट्ठे एक चार भाई वो साडे घर आ जांदा है, असीं ओदे घर टुर जाने आ जी। साडा दिल साफ है। ओ मैनू दसो मां फातिमा नालों वध के किसी दा दिल साफ हो सकदा है? मां ऐशा तो वध के किसी दा दिल साफ हो सकदा है? एंड वाली बातां दी इंशाअल्लाह बात खत्म है। हया सीखना है मां फातिमा तो सीख लै, हया सीखना है ते मां ऐशा दे कोलों सीख लै, हया सीखना है ते मां हफ्सा दे कोलों सीख लै, हया सीखना है तेनू फुर्सत मिल जाए नेट तो जनाब, मोबाइल तो, टीवी तो जनाब, गप्पां तो फुर्सत मिल जाए। आप पढ़ना सीरत अहले बैत दी। अहले बैत दा नाम ते लेने आ लेकिन उन्हां दी सीरत नूं नहीं पढ़दे। मां फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा की फरमादियां ने अली जी गल सुनो ना, जदों मैं मर जावां इस दुनिया तो चली जावां, अली जी गल सुनो ना, मेरे मरन तो बाद मेरे जनाब जदों कफन दे दिओ दे गुसल देन तो बाद कफन दे दिओगे, अली जी बड़ी चादर पान तो पहला मेरे जिस्म
تے گاس پا دیا جے. حضرت علی فرماتے نے فاطمہ یہ کی مطلب ہے کفن تو بعد تے گاس پان دا کی مطلب ہے. ماں فاطمہ فرماندیاں نے علی جی گل سنو نا, عورت نو کفن دین تو بعد عورت دی ساتھ اور او دے بدن دے اپ ڈاؤن نظر آوندے نے. میں نہیں چاہتی کہ میں محمد دی دیاں میرے مرن تو بعد میرے جسم دے عظامات بھی کسی دی نظر پہ جائے. حیا سیکھنا ہے تے ماں فاطمہ دی سیرت دا مطالعہ کرنا. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انج چلدیاں نے کسی ضروری کام واسطے گھروں باہر نکلدیاں, موٹی چادر تے بڑی چادر لے کے نکلدیاں کہ جڑی چادر جناب کسیٹ دی جاندی ہے پئی. کسے پوچھا فاطمہ پتر کی گل ہے جدوں نکلنی ہے ایڈی بڑی چادر لینی ہے جڑی کسیٹ دی جاندی ہے. ماں فاطمہ فرماندیاں نے میں محمد دی دیاں, میں محمد دی بیٹیاں, میں نہیں چاہتی کہ جنہ راواں تو میں لگ جاواں تے میرے قدماں دے نشانات بھی کسے دی نظر پہ جائے. اے بے حیا اے بے شرم میرے محترم بھائیو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت فاطمہ دا نکاح کیتا ہے حضرت علی دے نال. جدوں جناب رخصتی کرن لگے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سر تے ہاتھ رکھیا ہے, فاطمہ پتر گل سننا, میں علی دا مال نہیں ویکھیا, میں علی دی دولت نہیں ویکھی, میں علی دی شہرت نہیں ویکھی, بلکہ میں علی دا ویکھیا ہے حیا ویکھیا ہے تے شرم ویکھی ہے تے برم ویکھی ہے. اے میری دی فاطمہ تمہیں علی دے گھر اندر جانا ہے, حیا دے نال رہنا ہے, شرم دے نال رہنا ہے. اگر 2 دن دا 3 دن دا نہ ملے تے پھر بھی جناب انہاں دی حیا تے شرم کرنی ہے. تے ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا نے حیا کر کے وہا دیتا ہے. جڑیاں خاندانی دیاں ہویا کردیاں نے وہ اپنے دل دے اندر ایک قبرستان بنا لیندیاں نے. کوئی غم آ جائے, کوئی مصیبت آ جائے, اس قبرستان دے اندر دفن کر دیندیاں نے, اپنے ماں پیو نوں نہیں دسدیاں. ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا اج جناب چکی پیندیاں نے پیاں, اپنے بیٹے جناب حسن و حسین دی تربیت کردیاں نے پیاں, کتے حضرت علی دی خدمت کردیاں نے پیاں. اج جناب تھک جاندیاں رات دے ٹائم. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول غلام آئے نے تے حضرت علی نے فاطمہ اپنے ابا جی نوں آکھو اینے جو غلام آئے نے تے ایک غلام سانوں بھی دے دین, اینا کام کرنا پیندا ہے. تے ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا گئیاں نے ابا جان حضرت علی دے مشورے دے نال گئیاں نے رضی اللہ تعالی عنہ. ماں فاطمہ فرماندی نے ابا جان اب دیکھو نا پانی ٹو کے چکیاں چلا کے کم کر کے تھک جانی, ابا جان ایک غلام دے دیو, ابا جان ایک کوئی غلام دے دیو, چلو ساڈی کام دے اندر آسانی ہو جائے گی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بیٹی فاطمہ, اینڈ والی بات میرے محترم بھائیو, اے میری دی فاطمہ غلام نہیں نوکر نہیں بلکہ فاطمہ میں تینوں ایک ایسا وظیفہ دسنا وا جڑا غلام نالوں بھی زیادہ ہے, نوکر نالوں بھی زیادہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بیٹی فاطمہ جدوں رات نو جناب دن دے اندر خدمت کر کے پرورش کر کے اپنے بیٹے دی اپنے خاوند دی کم کاج کر کے اے میری دی فاطمہ جدوں رات نو سون لگے تے 33 دفعہ پڑھنا ہے سبحان اللہ. کی پڑھنا ہے سبحان اللہ. اسی کدی اپنی دھیان فون کر کے کہتی ہے نماز پڑھی ہے تے نہیں پڑھی, اسانو تے ہور گلاں دی ویل نہیں ملدی. کدی جناب وہ بندہ بڑا ہی خوش نصیب ہے کہ جڑا اپنی دھی نوں جنے دھیاں ویاں نے اور دھی نوں فون کر کے پوچھدا دھیے فجر پڑھی دھیے زور پڑھی آ. فرمایا بیٹی پڑھنا ہے سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر پڑھنی ہے. فرمایا بیٹا یہ پڑھ کے سو جانا تیرا کام ہے, دن پر دیاں تھکاوٹ دور کرنا رب رحمان دا کام ہے. انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا.